بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ میرا پنڈ اے تے آبادی ہونی اے بڑی وی 3 کو ہزار، وچ 1000 جیہڑے نا نوجوان کڑیاں منڈے نیں۔ 1000 دے وچوں تسی کہہ لو 100 ایسے ہونے نیں جنہاں نے صرف میٹرک کیتا ہونا، یعنی میٹرک توں اتے پڑھے ہونے نیں، باقی سارے انگلش دی وجہ توں فیل ہو کے پڑھنا چھڈ گئے نیں۔ اوہناں 100 دے وچوں 50 وی نہیں ایسے ہے جنہاں نے ماسٹرز کیتا اے، مطلب ایم اے تک گئے نیں، کیونکہ انگلش چ تعلیم اے۔ اچھا، جیہڑے ایم اے چ وی گئے نیں، اوہناں چوں اگوں پی ایچ ڈی یا ڈاکٹر یا انج دے دو چار ای نیں مر کے۔ اچھا، تے جیہڑے ایم اے کر گئے نیں، اوہناں چ وی کوئی بندہ ہن کتاباں نہیں پڑھدا۔ نہ ایتھے کوئی کتب خانہ اے پنڈ دے وچ، اک مسجد اے لیکن مسجد دے نال وی کتب خانہ نہیں ہے۔ تے جدوں تسی انج ای، جنج میرا پنڈ اے، انج ای پاکستان دے وچ ہزاراں پنڈ نیں جتھے لوکاں دی 90% اکثریت نوں ان پڑھ رکھیا گیا جان کے۔ ایہہ پنڈ دے وچ جنے نوجوان نیں، کسے بندے نوں جدید زراعت دے طریقے نہیں سکھائے گئے، سستی مشینری نہیں دتی گئی، ایہہ مجھاں پالن دا جدید طریقے نہیں سکھائے گئے، جیہڑے اپنی زبان چ آسانی نال سکھائے جا سکدے نیں۔ لیکن کیونکہ ایگریکلچر یونیورسٹی فیصل آباد چ بنی، اوہنے انگریزی چ پڑھانا اے، اوہدے نال کساناں نوں، پنجاب دیاں نوں کوئی فائدہ نہیں۔ ایرڈ ایگریکلچر یونیورسٹی راولپنڈی، کوئی فائدہ نہیں۔ سانوں تسی پنجابی دے وچ دس دیو کہ جدید طریقے دے نال ایہہ فصلاں نوں کیویں اچھی پیداوار لینی اے، ایہہ مجھاں نوں کیویں پالنا اے، ککڑیاں کیویں پالنیاں نیں جدید طریقے نال، جیہڑیاں نیں بکریاں کیویں پالنیاں نیں، تسی ساڈے پنڈاں نوں دس دیو۔ مطلب ترقی انج ای ہونی اے نا، کہ انج ہونی اے کہ ایہناں پنڈاں دے وچ تسی آ کے انگریزاں نوں آباد کر دیو کہ انگریزی سکھو گے تے تہانوں ایہہ زراعت سکھانی اے۔ ایہہ بنیادی مسئلہ اے کہ ایس پنڈ دے وچ نہ کوئی بندہ اچھا نائی اے، کسے نوں نائیاں دا ڈپلوما نہیں کرایا گیا 3 سالاں دا۔ ہن نائیاں نوں تسی پنڈ دیاں نوں انگریزی چ ڈپلوما کراؤ گے؟ ٹیکنیکل انسٹیٹیوٹ تساں بنائے نیں جیہدے وچ انگریزی تسی 3 سال دا ڈپلوما کراندے او، الیکٹریکل پر ٹیکنیکل، پتہ نہیں کیہڑے کیہڑے، اوہ کسے نوں ککھ وی نہیں پتہ لگدا۔ نہ ایتھے کوئی ترکھان اے جیہنوں 3 سال دا تساں ڈپلوما کرایا۔ انج دے ای 3000 دی آبادی والا جرمنی دا کوئی پنڈ اے نا، اوتھے نائی وی جیہڑا اے ٹیکنیکل، اوہنے 3 سال دا جرمن زبان چ کیتا اے، موچی نے وی کیتا اے، ترکھان نے وی کیتا اے، لوہار نے وی کیتا اے، بجلی والے نے وی کیتا اے، سب نے 3 سال دا ڈپلوما جرمن زبان چ کیتا اے اور اوہ ایکسپرٹ لوک نیں اپنے کم دے وچ۔ ایتھے نہ کوئی کسان ایکسپرٹ اے، نہ کوئی مجھاں پالن والا ایکسپرٹ اے، نہ کوئی نائی ایکسپرٹ اے۔ کیوں جی؟ انگلش دا ڈکا لائے اے۔ تے فیر اوہ لوک آہندے نیں جی انگریزی ضروری اے۔ انگریزی ضروری اے ایہناں لوکاں نوں غلام رکھن واسطے، ایہناں لوکاں نوں بے ہنر رکھن واسطے ضروری اے۔